الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد الغر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا قال الله تبارك وتعالى في شان حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما بلند آواز نال سب پڑھی الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا شفيع المذنبين وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ سید الانبیاء محبوب کبریہ شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات وجہ کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم عباد فخر السادات آل رسول نسل رسول خون بطول پیر طریقت رہبر شریعت حضرت صاحبزادہ پیر سید مطاع رسول شاہ صاحب صاحبزادہ والا مرتبت حضرت صاحبزادہ پیر سید عطاء رسول شاہ صاحب دامت برکاتم العالیہ انتہائی واجب القدر واجب الاحترام آل رسول نسل رسول خون بطول حضرت صاحبزادہ پیر سید تصدق علی شاہ صاحب دیگر علماء کرام نعت خانہ نشیر لسان بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرین و سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ سالانہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم بعنوان آرزو رحمت اور ذکر شہداء کربلا جس دا انعقاد مکرمی و محترمی عزیزم جناب زاہد نعیم گل صاحب چوہدری بلال ڈھلو صاحب اور انہاں دے دیگر تمام معاونین جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرمایا ڈاکٹر راحت نوی صاحب جناب چوہدری علی اکبر ثاقب گرایا صاحب اور اجدی اس محفل مبارکہ دے نقیب محفل نقیب ملت اسلامیہ اور توہاڈے فیصل آباد دا بھی نگینہ پھر پنجاب دا نگینہ پھر پاکستان دا نگینہ پھر عالم اسلام دا نگینہ عزیزم جناب محمد خبر عظیم قادری صاحب سچا نگینہ آپ بھی تشریف فرمائیں قرب و جوارتوں آپا بابی جوک در جوک تشریف لکے آئے رسول رحمت صلی اللہ علیہ وسلم دی
جوڑے پاکان دی خیرات اللہ کریم ساڑی حاضری قبول اور مستجاب فرمائے انہاں راتاں دا صدقہ جڑیاں امام علی مقام نے کربلا چ گزاریاں اللہ ساڑی آج دی رات قبول فرما کے ساڑے سارے واسطے ذریعہ نجات بنائی گرامی قدر غالباً تیسری مرتبہ غالباً میں تواڈے گاؤں تواڈی زیارت لی حاضراں اللہ رب العزت ساڑی سارے دی حاضری مستجاب اور مقبول فرمائے چک نمبر 47 جیم بے منصورہ بوڑے وال روڈ فیصل آباد دے اندر اس محفل مبارکہ دے نکاح دے اللہ رب العزت ساڑی سارے نو ہر سانس اور ہر قدم دے بدلے نیکیاں عطا فرمائے میرے پیر بھائی بھی ماشاءاللہ سارے او ٹوپیاں پا کے بیٹھے نے جڑی بابا جی فرماندے ہوندے سن پتر مینوں 50 سال لگے نے تواڈا یونیفارم بنواندے ہاں تو وہ یونیفارم پہن کے آئے اکثر بابا جی نے فرمانا بیٹا ٹریفک پولیس والا تھوڑی ساری تنخواہ واسطے اپنا یونیفارم پہن کے تے چوک گرمی چ کھڑا رہندا ہے تو وہ یونیفارم نہیں اتاردا تسی بھی جدوں بیٹا کدھر جایا کرو تے اپنا پیراں والا یونیفارم پا کے جایا کرو تو اے ساڈا یونیفارم ہوندا بھائی پیر خانیاں دا پتہ چلدا ہے کہ کسے نسبت والا ہے گلے چ کہندے نے پٹکا ہوئے نا تے کتے نو کوئی ڈردا ماردا نہیں کہ مالک نہ آ جانا تو اے بھی ساڑا پٹا ہوندا نا بھئی اساں جدوں یونیفارم پہن لینے پیراں دا پھر پتہ لگدا کسے دا ہے کوئی مالک ہے نے دے تو اللہ تبارک و تعالیٰ سارے دا انہاں قبول فرمائے جتنے فیصلہ بعد دے میرے بیلی تشریف لائے ایک نام لواں تو بڑی لمبی فہرست ہے پھر کدے نام لے لواں گے آج وقت تھوڑا ہے میں اگلی محفل تے پہنچنا ہے تو قرآن مجید فرقان حمید دی معروف آیت مبارکہ آیت تطہیر پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت فرمایا اللہ دا ارادہ اس دے علاوہ نہیں کہ اے نبی دے گھر والیو تہاڈے تو پلیتیاں دور کر دیواں وَيُطَهِرَكُمْ تَطْهِيرًا اور تُساں خوب پاک صاف تے ستھرا کر دیواں عرض کی یا اللہ یہ تُساں ارادہ فرمائے تو ارادے اسی انسان بھی کرنے ہیں اسی صبح ارادہ کریے رات ٹوٹ جاندہ ہے رات ارادہ کریے صبح آپ توڑ دینے ہیں خالق نے ارشاد فرمایا میرے ارادے ٹوٹ دے نہیں فرمایا میرے ارادے دی شان ہے کہ انما امرہو اذا اراد شیئن ان یقول لہو کن فیکون فرمایا میں کسی بھی کم دا ارادہ کر کے انہوں کہنا ہو جا وہ ہو جاندہ ہے اللہ نے فرمایا ہون ارادہ یہ بھی کہ نبی دے گھر والے تو ہاڑے تو پلیدیاں دور کر دے وہاں ہر نمازی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر حاجی نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں ہر متقی ہر صالح انسان نو حکم ہے کہ خبردار پلیدی دے قریب نہ جاویں کیونکہ ان اللہ یحب التوابین و یحب المتطہرین اللہ آپ بھی پاک ہے تے پاک چیزاں تے پاک لوگوں نو پسند فرما دے اللہ چاہتا کہ ایمان والا ہر لحظہ ہر لمحہ پاک رہے اس واسطے اللہ فرماتا ایمان والیا پلیدی دے قریب نہ جاویں مگر پلیدی نو حکم خبردار محمد دی آل دے قریب نہ جاویں نہ اے پلیدی وال جاندے نے نہ پلیدی انہاں والا سکتی ہے اتنا اللہ نے انہانو پاک بنایا نوجوانوں جدو کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے فران دی چوٹیاں تے کھڑے ہو کے اللہ نے نبوت فرمایا فرمایا انی رسول اللہ علیکم جمیعہ میں تو ہاڑے ساورے وال اللہ دا رسول بن کے آیا تو کفار مکہ نے سوال کیتا کہ محمد بن عبداللہ صلی اللہ علیہ وسلم اگر تسی نبوت رسالت دے دعوے دارو تو انبیاء تے رسول تو ہاڑے تو پہلے بھی آئے نے اللہ نے نبیان شانہ دے کے بھیجیا معجزات دے کے بھیجیا اللہ نے نبیان دیاں ڈیوٹیاں لگا کے کمالات دے کے بھیجیا اگر تسی نبی تے رسولو شانہ تے عظمتات تے کمالات کیڑی لکھے آئیو تے اللہ نے تو ہنو ڈیوٹی کیڑی لگا کے بھیجے اللہ دی قدرت دے کنہ نے سمات فرمایا فرمایا سونے جدو شانہ میریاں پوچھ دے سن 10 عدد دورے ہیں انہیں شانہ پہ تیریاں پوچھ دینے تے 10 میں نہ لما اللہ نے پھر یار دیاں شانہ بھی دسیاں تے یار دیاں ڈیوٹیاں بھی دسیاں پڑھئے قرآن بھائی اچھا بولو سبحان اللہ میں نے سیکٹری صاحب بڑھ صاحب نے دسیا کہ پچھلے سال نہیں آئے تے اسی پچھلے سال اگر نہیں آئے تو سبحان اللہ بھی تو سن پچھلے سال والی جوڑ کے رکھی ہوگا کہ میرے واسطے کہ 2 سال والی کٹھی سبحان اللہ دیو تو میں نال لے جاواں کوئی زور نہیں لگا آئے سی ٹھیک ہے جی پچھلے سال قاری صاحب آ رہے کہہ رہے نے آئے سی اس واسطے ایسے سال والی سبحان اللہ کہہ دو بھائی
سٹیج والے سٹیج اس واسطے طیب پروڈکشن والے اچھا بنایا ہے کہ تسی ماشاءاللہ اچھے بہت اچھی سبحان اللہ فرماؤ. ہاتھ اپنا بھی تے نال دے دا بھی اٹھا کے نہ اچھا سبحان اللہ فرماؤ آواز مدینے چلی جاوے. میں دعا کرنا جتنے سادات کرام تشریف فرمانے گلشن کھلیا ماشاءاللہ سادات دا آمین فرمامن میری دعا قبول ہو جائے. یا اللہ جڑا اچھو جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امی نال حج کر کے آوے. کوئی زور نہیں لگایا. گلا خراب ہو جائے لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی ذکر حسین ہوتا سی میں سبحان اللہ کہندہ رہا. یا اللہ جڑا ہاتھ چوکے اس تو بھی اچھا بولے اسے سال اپنی امی تے ابو نال حج کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے رمضان شریف دے روزے مسجد نبی شریف افطار کر کے آوے. ہن جڑا اس تو اچھا بولے اج رات سویں خواب وچ کملی والا ہی آ جاوے. تو تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل وچ امام حسین تے انہاں دے نانا جان دی زیارت عطا فرما. ماشاءاللہ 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 ہن کام ایتھے رکھیا جائے. اللہ نے رضا فرمایا یا النبی الا رسلناک شاہدا ومبشرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا. پروردگار نے فرمایا میرے یار دیاں شانہ پوچھن والو اپنے یار نو میں نبی بھی بنایا شہید بھی بنایا اپنے یار نو میں بشیر تے نذیر بھی بنایا. جدو یار دیاں شانہ دس لیاں یار دیاں ڈیوٹیاں دیواری آئی فرمایا وداعیا الی اللہ. اللہ نے فرمایا کملی والیا میرے بندیانوں میرے والے تابت دئی جاؤ. فرمایا شیطان دی سنگت نے بندیانوں پلید کر دیتا ہے فیزکیہم دیاں شانہ لکھ گیا ہے ذرا میرے بندیانوں پاک کری جاؤ. عرض کی دیا اللہ نے بھی تیرے بندیان دا تزکیہ کرانگا انشاءاللہ انہوں میں دن تے رات پاک کرانگا. عرض کی دیا اللہ میرے گھر دا خیال کون رکھے گا. فرمایا انما یرید اللہ لِيُذْهِبَ عَنْكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. اللہ نے فرمایا مازاں دن والے آؤ دن تے رات میرے بندیاں پاک کری جاؤ. گھر والیاں دی فکر نہ کری انہوں میں پاک کر دے تو کر میرے بندے پاک تے میں کرنا تیرے گھر والے پاک. کنے کو پاک ہونگے جنہاں نو رب نے پاک کیتا ہوئے گا او بھی کنے کو پاک ہونگے جنہاں نو محمد نے پاک کیتا ہوئے گا. پتہ چلے وَيُزَكِّيهِمْ دے تحت جنہاں نو نبی نے پاک کیتا او بھی پاک نے تے وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا دے تحت جنہاں نو رب نے پاک کیتا او بھی پاک نے. جنہ دا تذکیہ نبی نے کیتا او بھی پاک نے. گرامی قدر حضرات اللہ نے فرمایا وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا. ترجمہ کروا کے دیوان حضرت میاں محمد بخش رحمت اللہ علیہ کو لو اب تسی نہیں بولے نہیں تے کروا میں دینا سے تھوڑا لنگر گروں بھی کھا کے آکرو ہیں بندہ سبحان اللہ کہیں جو گا ہو جاندہ ہے. تے جدی امی نے دس کے بھیجیا پترہ تو تے پلے مصطفیٰ دے لنگر تے میں سننی ماندہ پتر بولے سبحان اللہ. جدہ کھائیے او دا جنہوں لگدہ میں کمائی تے پالنا چپ روے جنہوں لگدہ میرا لنگر مدینے ہوں دا او بولے سبحان اللہ. آتے چاہ کے بولو میں جاگ دیتے زندہ مصطفیٰ دے غلامان الگل کرنے. عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا آل نبی آل نبی اولاد علی دی صورت شکل اونا دی نام لیا لکھ پاپ نہیں رہتے بس نام لیا لکھ پاپ نہیں رہتے تے میلے اندر دی جاندی.
انہیں پاک نے نبی دے گھر والے کے بس نام لیاں لکھ پاپ نہیں رہندے میاں صاحب دسنا چاہتے ہیں مسلح تے بہ کے تسبیح پڑھیاں صرف اللہ اللہ کیتے بندہ پاک نہیں ہوندہ علی علی کیتے ہمیں پاک ہو جاندہ ہے فرماتے ہیں نام لیاں لکھ پاپ نہیں رہندے تے میل اندر دی جاندی گرامی قدر حضرات کنے کو پاک نے پڑھا قرآن ہور اچھا بولو سبحان اللہ اے فضامہ گونج جان فرشتے جھک جھک کے ایک دوسرے نو کہنا ذکر حسین پہ ہوندہ سنی سبحان اللہ پہ آخ دینے سبحان اللہ اللہ دے نبی ابراہیم تے اسماعیل علیہ السلام نے کعبہ بنایا تے کعبہ بنا کے عرض کر دینے تیرا گھر بن گئے تے اجازت دے میں تے اسی اپنے گھر جائیے اللہ نے فرمایا ایک کا میرا ہور نہیں کر جاندے یا اللہ حکم ہوئے فرمایا ذرا اعلان تے کرو کہ لوگو آؤ اللہ دا گھر بن گئے آ کے حج کرو طواف کرو اعتکاف کرو رکوع کرو سجدے کرو اور اتھے آ کے نمازہ پڑھو اللہ دا گھر بن گئے اللہ تے نبی ابراہیم نے دائیں بائیں دیکھیا اعلان تے کراں پر کنوں کراں بندہ پرندہ ہی کوئی نہیں پینڈ کوئی نہیں چک کوئی نہیں بستی کوئی نہیں آبادی کوئی نہیں شہر کوئی نہیں تے اعلان کنوں سناما اد کیتی یا اللہ کرتے دیما پر سنن والا ہی کوئی نہیں اللہ فرما تو اعلان کر آواز پہنچانا میرا کام ہے اللہ دے نبی ابراہیم کا پتھر تے کھڑو گئے تے آپ نے فرمایا وَأَذِّلْ فِي النَّاسِ بِالْحَجِّ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا آپ نے فرمایا حضرات ایک ضروری اعلان سنو اللہ دا گھر بن گئے تے آؤ آ کے حج کرو ابراہیم نے اعلان کیتا پوری روح زمین تے جتنی انسانیت تھی سارے نے ابراہیم دی آواز سنی جڑے ماما دے شکمچ سن اونا ماما دے شکمچ ابراہیم دی آواز سنی تے جڑیاں روحاں عالم ارواج قیامت تک نیچے آنی آسان اونا ساریاں روحاں نے عالم ارواج ابراہیم دی آواز سنی آج جڑے ایس سال حاجی حج کر کے آئے نا اونا 4000 سال پہلے ابراہیم دی آواز تے ایک باری لبئی کا کھیا سی کہ وہ سارے اس سال حج کرن گئے جدی روح نے جتنی مرتبہ لبئی کا کھیا اتنے زندگی چاہ حج کرے گا یار میں نے سچی دس 4000 سال پہلے نبی پکارے تے امتی عالم ارواح سن لیندے امتی فیصل آباد پکارے تے نبی مدینے نہیں سن سکتا بھائی نبی پکارے تے امتی سن لیندے امتی پکارے تے نبی نہیں سن دا اسی بولے نہیں سبحان اللہ اعلان کر کے عرض کی تھی ہونے اجازت ہے جائیے اللہ فرما ایک کام اور کر جاؤ یا اللہ او کیڑا اللہ فرما ہون تو ساں اعلان کیتا ہون کچھ لوگا میرا پرونا بن کے میرے گھر آنا ہے رکوع تے سجود تے انہوں نے اتھے طواف تے اعتکاف کرنا آنا ہے عرض کی تھی یا اللہ پھر ساڑے لی کی حکم ہے ہون سنیے قرآن اللہ نے رجا فرما واحدنا الى ابراہیم وَإِسْمَائِيلَ أَن طَهِرَ بَيْتِيَ لِلطَّائِفِينَ وَالْعَاكِفِينَ وَالرُّكَّعِ السُّجُودِ پروردگار نے فرمایا جنہ میرے گھر دا طواف کرنے آنا ہے جنہ میرے گھر دا طواف کرنے آنا ہے جنہ رکوع تے سجدے کرنے آنا ہے فرمایا قیامت تک میرا مہمان تے پرونا بلکہ آنا ہے فرمایا اللہ طاہرہ بیتیہ فرمایا تمہیں باپ تے پتر نبی مل کے میرے پرونے آواز تے میرے گھر دی صفائی کری جاؤ نوجوانوں فیصلہ باد رہنے والو جدوں اللہ نے اپنے گھر دی باری آئی اپنا گھر نبیاں تو صاف کراندہ رہا جدوں محمد گھر دی باری آئی فرمایا تیرا گھر میں صاف کر دینا اپنا گھر رب بسم اللہ صحیح اچھا بولو آمین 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 آمین
وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا فرمایا انہوں میں پاک کرا. بابا گولا جی میں کیڑا رنگ دے ماں ایڈے پاک نے ایڈے پاک نے ایڈے پاک نے نام لیاں لکھ پاپ نہیں رہن دے. اے نام ہی لینا آیا نا حافظ صاحب اسی سارے انہاں دا نام ہی جپن آیا نا کہ ذکر امام علی مقام ہونا ذکر شہادت کربلا ہونا آؤ انہاں دے نام جپیے چل کے تے میاں صاحب فرما دے نام لیاں لکھ پاپ نہیں رہن دے. انہاں دا نام لے لی انسان پاک ہو جاندہ گناہ تو پاک ہو جاندہ. گرامی قدر حضرات میں اکثر بات عرض کرنا کہ برادری چ ایک بندہ عظمت والا ہوئے تواڈے پنڈ کوئی ایک وزیر ہوئے نا سارا پنڈ ناز کردہ ساڑے پنڈ وزیر ہے. گھر چ ایک عالم دین ہوئے نا تے ساری برادری ناز کر دی یہ ساڑے گھر ایک عالم دین ہے. خاور عظیم صاحب دی ساری برادری ناز کر دی ہوئے گی کہ ساڑی برادری دی اندر خاور عظیم صاحب نے پتہ لگ گیا کہ گھر چ ایک عظمت والا ہوئے نا تے ساری برادری دا ناز ہو جاندہ ہے. میں نے سچی دس اس ویڑے نو اپنے تے کنہ کو مان ہوئے گا جڑے ویڑے چ سارے عظمت والے نے نہیں سمجھے تے ہور آسان کر دے وہ جڑے ویڑے علی بھی ہوئے تے نبی بھی ہوئے اور آسان کر دے ماں یار میں نے سچی دس ہو کسے مشکل تو ڈر دے ہونگے جنہ دے بیڑے اپنا ہی مشکل کشا ہوئے جنہ دے گھر اپنا ہی مشکل کشا ہوئے اور کدوں مشکلات تو ڈر دے ہونگے جڑے بیڑے جو سید ازارہ پڑھنے میں پہلے قرآن نہ پڑھا انہوں دی فضیلت ہے بے مرشد نال میں کدے بولیا نہیں مرشد والا بولے سبحان اللہ. نال دے دا بھی ہاتھ چکو کہ یہ بیلیاں کلو نہیں ہاتھ چکیا جاندہ نال دے بدنو سہارا کراؤ تو اچھا بولو سبحان اللہ. یا اللہ جڑا اس تو اچھا بولے اپنی امی نو امی جی تے ابو نو ابو جی کہہ کے بلاوے کرے. شاہ جی ہونے لگ پتا جانا امی نو تے جی کوئی کہندہ ہے تے ابو نو جی کہندہ تے رواج ہی نہیں رہا. ایک کی بندہ جنہوں جی کہندے ہو وہ تو انہوں پتہ ہی ہے کئی بیلی جیانو جی کہی جاندے نے میں یہ نہیں کہندہ بالا دی مانو جی نہ کہو پر اپنی امی نو بھی جی آکھیا کرو. یا اللہ جڑا اچھا بولے اپنی امی نو بھی جی آکھیا کرو. ہن ہاتھ چوکے جڑا اس تو اچھا بولے 5 وقت دا با جماعت نمازی ہو جاؤ ہے جڑا اس تو اچھا بولے صغیرہ کبیرہ جو سارے گناہ معاف کرا کے جاؤ. ماشاءاللہ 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 ہن کام تو رکھیا جائے. اللہ نے رجاء فرمایا بنی اسرائیل اذکروا نعمتی اللتی انعمت علیکم وانی فضلتکم علی العالمین. پروردگار نے ادھر تھوڑا جب آیا زندہ باد زندہ باد زندہ اچھا بولو سارے بولو آمین آمین آمین. اللہ نے فرمایا بنی اسرائیل میں تو ہنو سارے عالمین تے تو ہڑے دور جو فضیلت عطا کی تھی. یا اللہ کیوں؟ اللہ نے فرمایا وَجَعَلَكُمْ مُلُوكَ فرمایا میں تو ہڑے جو بادشاہ بھیجے. اچھا جنہ چ بادشاہ امن او فضیلت والے تے جنہ چ نبیان دا امام آوے بھئی جنہ چ نبیان دا امام آوے اللہ نے فرمایا میں تو ہڑے چ نبی بھیجے انہ چ نبی آئے تے نبیان دا امام آیا. گرامی قدر حضرات و ساری فضیلتہ والے نیادی مروم نے تو یوں آکھیا اللہ اللہ نبی کیا گرانا یہ گرانا وراء الورا ہے اللہ
اللہ اللہ اللہ اللہ اللہ اللہ نبی کا گرانا یہ گرانا برا البرا ہے اس میں حسنین ہے فاطمہ ہے اس گرانے میں مشکل کشا مشکل کشا ہے میں نو آج پیغام ملے کہ سانو آج شہزادہ اون اور شہزادہ محمد شہادت سنایا جی تو میں تذکرہ چھیڑن لگا بھائی جلدی جلدی کیونکہ میں اگلی محفل تے پہنچنا ہے کربلا دا ہر کردار بڑا اہم ہے کربلا دے میدان چ تہانوں باپ تے بیٹی دا پیار بھی نظر آوے گا کربلا دے میدان چ شاہ جی بھائی تے بہن دا پیار بھی نظر آوے گا کربلا دے میدان چ بہن تے بھائی دا پیار بھی نظر آوے گا کربلا دے میدان چ چاچے تے بھتیجے دا پیار بھی نظر آوے گا کربلا دے میدان چ بھانجیاں تے ماموں دا پیار بھی نظر آوے گا کربلا دے میدان چ تہانوں بیٹی تے باپ دا پیار بھی نظر آوے گا کربلا دے میدان چ تہانوں بیویاں دی اپنے شوہر نال وفا تے محبت بھی نظر آوے گی ہر کردار تہانوں کربلا دے میدان چ مل سی اج میں ایک کردار دا ذکر کرن لگا 9 محرم الحرام نو غالباً یا 8 نو شاہ جی قبلہ دی صدارت سمندری میں حضرت سیدہ زینب سلام اللہ تعالی علیہا ورضی اللہ تعالی عنہا دا کردار عرض کیتا آج بھی چونکہ اوہی کردار بندہ موضوع ہوئی ہے گرامی قدر حضرات آؤ آج سیدہ کائنات دی بیٹی اس زینب دا کردار عرض کریے تھے اس زینب دی سیرت طیبہ دے چند گوشے عرض کران جیڑی اپنے ویر حسین دی شریک ہے جنہوں شریکت الحسین کیا جاتا ہے اماج بھی شریک ہے باپ وچ بھی شریک ہے نانے چ بھی ویر دی شریک ہے مدینے وچ بھی شریک ہے کربلا چ بھی شریک ہے شہادتہ چ بھی شریک ہے او شہادتہ چ بھی کربلا دے میدان چ دکھاں چ بھی شریک ہے سکھاں چ بھی شریک ہے او کربلا دے میدان دے اندر انج حسین دی شریک ہے گرامی قدر حضرات دودھ وچ بھی حسین دی شریکہ اج اس شریکت الحسین حضرت زینب با وفا سلام اللہ تعالی علیہا دا تذکرہ کرا اس ماں دی گودی چ پلیاں یقین کرے آجے یہ حسین مصطفیٰ دے کندیاں تے کھیڑ دے رہے نے نا تے زینب بھی اوہی زینب حسین دی بہنے جڑی مصطفیٰ کریم نماز پڑھ دے سن تے آکے محمد دے کندیاں تے بیٹھ جان دی رہی ہے یہ حسین مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے موڑیاں تے کھیڑے نے نا تے زینب بھی اسے مصطفیٰ دے موڑیاں تے کھیڑی ہے یہ انہوں لوریاں زہرانے دیتیاں نے انہوں بھی لوریاں زہرانے دیتیاں نے گرامی قدر حضرات آج اس زینب دا میں تھوڑا جا کردار عرض کرن لگا پالن والی ماں فاطمہ ہوئے تے تربیت کرن والے ابو علی ہوئن چہرہ مبارک نبی کریم ورگا آواز تے لہجہ مولا علی ورگا صبر حسین ورگا کردار حسن ورگا بولو سبحان اللہ شوہر عبداللہ بن جعفر مدینہ المنورہ دا سب تو امیر ترین تاجر سخیہ اتنی کہ ہر ویلے دروازے وچ کتاراں مگتے تے سوالیاں دیا رہندیاں اتنا بڑھ دیاں نے اتنا بڑھ دیاں نے اتنا بڑھ دیاں نے کہ ایک دن حسین ورگے سخی آکے آ باجی تھوڑا جا بچیاں لی جوڑ کے رکھ متھا چم کے فرما دیاں سونے میں نو انج لگ دا رب میں نو دین دا ہی ونڈن واسطے ہوئے رب میں نو دین دا ہی ونڈن واسطے ہوئے میں اس سیدہ زینب دا تذکرہ چھیڑے لگا میں تو تسا کسی حافظ کل کسی قاری کل کسی عالم کل قرآن پڑھیا او زینب جنہیں اس امی کل قرآن پڑھیا جڑی امی نے محمد تو قرآن پڑھیا او زینب جنہیں مصطفیٰ تے قرآن اتر دا آپ وکھیا جنہوں گودی مصطفیٰ دی کھیڑن واسطے ملی
جڑی کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دی سب تو لاڈلی حضور علیہ السلام دی سب تو بڑی بیٹی حضرت سیدہ زینب دے نام ہوتے سیدہ زارہ نے اپنی باجی دے نام تے اپنے بیٹی دا نام زینب رکھیا گرامی قدر حضرات ایسی تلاوت قرآن کر دیا سن ایسی قرآن دی تلاوت کرنی کہ آپ نے تلاوت مگن ہو جانا تے کدے کدے تھوڑا جو دوپٹہ آپ دا دوپٹہ مبارک چادر مبارک تھوڑی جی اس طرح کر کے نا تے پیشانی تھوڑی سرکنی نا تے سیدہ زارہ پاک نے جلدی جلدی چادر سر تے دے کے نا تے پیشانی بھی کج دینی تے بچپن ہے جے تے فرمانا بیٹی بے شک گھر چ غیر محرم کوئی نہیں پر تیرے ابو تے ویر بھی تے ہیں نا تے ذرا چادر سنبھال کے رکھ تے ویکھ کے نا تے عرض کرنی امی میں قرآن پڑھ دیا انج لگدا رب نہ گلاں پہ کرنی تے پتہ نہیں لگیا ایسی قرآن دی تلاوت کر دی گرامی قدر حضرات سیدہ زینب سلام اللہ تعالی علیہا کون ہے دے والی صلی اللہ علیہ وسلم دی او نواسی تے امام علی مقام دی بہن یقین کرے آج عورت دی زمانے چ بے صبری مشہور ہے عورت دا بے حوصلہ ہو جانا مشہور ہے پر اس عورت دا کردار ویکھو جنہ موقعوں تے عورتاں وین کر دیئے نا انہاں موقعوں تے زینب سجدے پہ کر دی سی اہل علم حضرات تشریف فرما رہے میرے دائیں بے ساڑھے کل دو کردار نے کربلا دے جڑے چشمدید گواہ نے ایک سیدہ زینب تے ایک حضرت امام زین العابدین یہ دو کردار ساڑھے کل چشمدید گواہ نے واقع کربلا دے امام زین العابدین فرما دینے ساڑھا قافلہ مدینہ تو ٹوریاتے 450 کلومیٹر سفر کر کے اسی مکے آئے فرما دینے مکے تو ٹوڑے تے اسی 2 محرم الحرام نو کربلا پہنچے آپ فرما دینے 7 محرم نو پانی بند ہویا 10 محرم نو اساں قربانیاں پیش کی دیا آپ فرما دینے کہ اسی قیدی بن کے تے کوفے دے بازاراں چاہے کوفے تو قیدی بن کے اسی دمشق دے اندر ملک شام یزید دے دربار تک گئے یزید دے قید خانیاں چ رہے واپس مڑ کربلا دے میدان چاہے اپنی لاشاں دفن کی دیا تے کربلا تو مڑ مدینے آئے فرما دینے 6 مہینے دا سفر سی 6 مہینے جو اتنے دکھ بیکھے جڑے ساری کائنات کسے نہ بیکھے عمر گئے فرما دینے اتنے طویل سفر اور اتنے دکھاں دے باوجود میں انہا 6 مہینے وچ اپنی پھپھو زینب دا ایک تہجد دی نماز دا سجدہ بھی چھوڑتا نہیں بیکھے اتھے سبحان اللہ کہنی سی جے لکھاں سلام نے نہ حسین دے آخری سجدے نو تے کروڑا سلام نے زینب دے سجدے نو او ویران دی اللہ شاہ کل کھلو کے سجدے پی کر دی او پتران دی اللہ شاہ دے کل کھلو کے سجدے پی کر دی اور تائنہ موقع تے وین کر دیا تے سیدہ زینب سجدے پی کر دی اور جو اس زینب با کردار دا میں کردار پا کرد کرنا ہے میں تے شاہ جی اکھا گرنانے دا دین بچایا ہے زینب دیا سونے ویران نانے دا دین بچایا ہے زینب دیا سونے ویران کربل وچ عشق نماز دیا کر چھڑیاں حسین اخیران بڑا اوکھا کام ہے کائنات دے اندر تسی سارے پتہ کی کہندے آسی صاحب ماں دی شان سنو کاری شاہ صاحب نو آکھو گے کاری صاحب ماں دی شان سنو پرچی لے کے علماء نو کہو گے ماں دی شان سنو کیوں اس واسطے کہ ماں دی شان سن کے کلیجے ٹھنڈ پہن دیئے ساری کائنات دیا محبتاں تے جذبے ممتا تو قربان ہے پر اس ماں دا کردار ویکھ جنہیں ممتا محمد تو قربان کر چھوڑی انہیں ممتا مصطفیٰ تو قربان کر چھوڑی میری ملت نوجوانوں واقع میدان کربلا امام علی مقام رضی اللہ تعالیٰ عنہ جدو شہادت واسطے تیار ہومن لگے نا تو سیدہ زینب خیمے دے اندر آئیاں امام علی مقام سیدہ زینب نے ویکھ کے اٹھ کے کھڑے ہو گئے فرمائے زینب کدھر آئیاں
عرض کر دیا ویرا میں تیرے نانے دی ایک حدیث سناون آئی ہوں۔ امام علی مقام با ادب بیٹھ کے تے فرمایا جی میری بہن سناؤ میں نانا جان دی حدیث پاک۔ آپ فرما دیا میں نانا جان دی ایک حدیث پاک سنی ہے کہ میرے تیرے نانے نے فرمایا الصدقہ رد البلاء، نانا جان نے فرمایا صدقہ دیا کرو بلاوان ٹال جان دیا۔ امام علی مقام نے فرمایا ہاں زینب اے نانا پاک دی حدیث پاک تے ماں بھی سنی ہے۔ سیدہ زینب نے فرما دینے تے بی بی کدھر تشریف لے آئی ہوں۔ سیدہ زینب کہہ لگیاں ویرا آج تیرے تے بڑی بڑی بلا تے بڑا بڑا امتحان آئے، ویرا تے اوکھے ویلے آ جانتے بہنہ صدقے دے دیا، آج تیرے تے اوکھا ویلا آ گیا تے میرا دل کرتا میں بھی اپنے ویر دا صدقہ دے ماں۔ امام علی مقام نے سر تے ہاتھ رکھ کے فرمایا زینب میں پتہ ہے تو بڑی بڑی سخیاں ہیں، اے گل تو کدے مدینے کر دی تے ممان دا تو اپنے ویر حسین دا صدقہ دیتا ہے۔ کربلا چ میں بھی پردیسی بن کے بیٹھا تے تو بھی کربلا دے ٹبیا تے پردیسان بن کے بیٹھا ہے، اتھے اتھے کی صدقہ دے میری ملت دے نوجوانوں۔ اس ویلے سیدہ زینب نے اپنی کنڈ دے پیچھوں حضرت عون تے محمد اپنے دو بیٹے چھوٹے چھوٹے کھڑے کیتے تے کہنے لگی ویرا آج میرے کل ہور تے کچھ نہیں، میں اپنے پتر ہی ویر تو صدقے کرنا ہی نا۔ میرے امام علی مقام نے اپنے بھانجے نو پھڑ کے سینے نہ لگا لیا، فرمایا زینب بھانجے اپنے ماموں دے بیڑے آمن نہ تے نانکے آمن تے نانکے تحفے دے کے بھیج دینے، میں پردیساں میں اپنے بھانجے نو موت دا تحفہ نہیں دے سکتا، میں تیرے کھیمیں گود اجاڑ دے ماں۔ فرمایا زینب پترانو خیمے چے لے جانا نو پال کے جوان کر بڑے آؤں کے نانے دے دین دی خدمت کرنگے۔ سیدہ زینب نے ہاتھ جوڑ کے عرض کی تھی ویرا آج ویلا بڑا اوکھایا گیا ہے، فرما دیا ویرا بلا بھی بڑی ہے، آج میں صدقہ بھی وڈائی کرنے آئی ہوں۔ حضرت سیدہ زینب نے ہاتھ جوڑ لائی، فرمان لگیاں ویرا جدوں کدے مدینے بابا مولا علی دے بوبے آئی ہوں، میرے تے تیرے بابا نے کدے میں خالی نہیں بھیجیا، فرما دیا ویرا آج میں خالی نہیں جانا، ویرا دے بوبے بہنایا جانا خالی نہیں جاندیاں، تو آپ بھی سخی ہے تیری ماں بھی سخی آئے، ویرا تیرا باپ بھی سخی نانا بھی سخی ہے، آپ بھی سخی ہے، ویرا میں خالی نہیں جانا۔ امام علی مقام نے پہن سینے نال لایا، فرمایا زینب میں تیری گودی کیویں اجاڑ دے ہوں، عرض کر دیا ویرا جدو قیامت دا دن آوے گا تیرے بھی تیرے پتر اکبر نے اپنے سینے دے پھٹ وکھا لینے، امام حسن دے پتر قاسم نے اپنی پسلیاں ٹوٹیاں وکھا لینیاں، نکے جیسر نے حلق دا تیر وکھا لینے، تیرے زین العابدین نے زنجیران دے نشان وکھانے نے، میں امینو کی وکھاواگی، امین جاندی وری آکھیا سی زینب میری بہنیں اپنے ویر دا کربلا چ خیال رکھنا، فرما دیا ویرا امین البادے کی دین اج پورے کرن دا ویلا آ گیا ہے، اج ویرا مینوں اپنے پتر اپنے تو قربان کر لین دے۔ میرے امام نے سینے نہ لگا کے فرمایا جا زینب اجازت دینا، جا پترانو جا کے کربلا دیا حوراں دا جا کے دے دولا بناؤ، سیدہ زینب دوہاں پترانو خیمے چلے آئیاں، اولاداں والے نالے کنگی کر دیاں نے، نالے رون دیاں نے، نالے سونے سونے لباس پہنا دیاں، نالے رون دیاں نے، نکیاں نکیاں تلواراں کڈیاں نہ لٹکا کے رون دیاں نے، کدے پتراں دا متھا چم دیاں نے، کدے لب چم دیاں نے، کدے پتراں دے رخسار چم دیاں نے۔ سیدہ شہربانو بھی ٹریاں ٹریاں قریب آئیاں، فرما دیا زینب رونی کیوں ہے، فرما دیا میں چاہنی ہوں آج میری بھی اولاد میرے ویران دے کھمے آ جائے، آج میرے پتر دین دے کھمے آ جان، اولادہ والے ہوں آج سویرے پتر ٹھر دین تے ماما سکول بھیج دیاں نے، ماما تھارے پترانو تیار کر دیاں نے، نلے آخ دیاں نے بے جاؤ جا کے اپنو وخا کے آؤ، جاؤ ذرا کپڑے اپنی دادی نو وخا کے آؤ، پتر ٹر دے ماما کہہ دیاں خیری جایا جے خیری آیا جے،
پتر ٹر دے ماما صدقے دے دیانے ماما کہہ دیا ربا انہوں تتیبہ نہ لگے ماما کہہ دیا یا اللہ ٹھیٹا ہوئی نہ لگے ماما کہہ دیا یا اللہ کنڈا نہ چپ جائے پتر ٹر دے تے ماما تسلی دے دیانے بڑے نو کہہ دیا نکے دا خیال رکھنا ہوئی نکے نو یا خودیاں بڑے دے نال رہنا ہی تے کہہ دیا میں کٹھے جایا جائے کٹھے ہی آیا جائے پر جدو زینب نے تیار کی تے زینب نے نہ جو کوئی گل نہیں آکھی بس فرما دیا نے میں لیٹ جانی ہوں آؤ جاندی واری ذرا میرے سینے تے لیٹ جاؤ تو اے پتر آنکھیں ماں دے سینے تے لیٹ گئی پورا دیا چیخاں نکل گئی ہوں فرما دیا اے بھی نہیں کہندی خیری جاؤ خیری ہوں دس انہیں آخری آؤ تے آج ماں دی لاج رکھ کے ہونا جائیں پترہ نے ماں دے سینے تے لیٹ کے عرض کی دیا ماں دسو لاجاں کی میں رکھی دیا نے فرما دیا نے اکبر نے اپنی ماں میں لالا دی لاج رکھی ہے قاسم نے اپنی ماں میں فربہ دی لاج رکھی ہے نکے جے اصغر نے اپنی ماں دی لاج رکھی ہے عباس نے اپنی ماں اپنی ماں دی لاج رکھی ہے تے پترو یو بھی علی دے لال نے تسی بھی علی دے لال اج اپنی ماں دی لاج رکھ کے انہوں جے عرض کی دی اماں لاج کی میں رکھنی ہے فرما دیا نے مامو عباس دے بازو کھٹیں گے نے انہیں جدی واری آئے نہیں کی تھی اکبر دی لاش دے گھوڑے دوڑ گئے انہیں ہائے نہیں کی تھی کاسیوں دیا پسلیاں ٹوٹ گئی ہوں انہیں جدی واری ہائے نہیں کی تھی نکے جے اصغر دے حلق کی تیر لگی ہوں انہیں ہائے نہیں کی تھی تے آن تے محمد جدو تیر وجہ ہائے نہ کرے آجیں تے آج ماں دی لاج رکھ کے ہونا جائیں جدو تیر وجہ ہائے نہ کرے آجیں فرما دیا جدو توڑیاں لاشائیں ہون ایک بھی تیر کنڈتے نہ ہوئے سارے سینے تے کھا کے ہونے جے ماں نو پترہ نے جب مار لیا کہن لگے ماں وہ بھی علی دے پترے نے اسی علی دے پترے انج تیری لاج رکھ کے آوانگے قیامت تک ماما تیرے دے ناز کرن گیا پتر ساڑے دے ناز کی ہویا جن کے یہاں پر تیری لاج رکھ کے آوانگے اج لاج رکھ کے آوانگے میری ملت دے نوجوانوں ماں نے سینے تے لٹائے خیمے چکہرام مچ گیا امام علی مقام خیمے دے اندر آئے تھے فرمایا زینب جلدی کر پترانوں بھیج یزیدی پہ بلاندے رہے سیدہ زینب نے آخری واری متھے چومے ماما والے ہو پتر گھر ٹورن تے ماما جھولی پھیلا لیں دیا نے جب تک پتر گھر نہ آ جامن ماما نو نیند نہیں ہوتی پر اس ماں نو پاتا سی یہ ٹور گے تے نہ ہونا کوئی نہیں آنا کوئی نہیں وہ جڑے درخت نو پانی دیتا ہوئے درخت بھی کٹر نو جی نہیں کردہ انہیں تے بڑے چاون ال پالے سن بڑے چاون ال پالے سن پتر کنوں نہیں پیارے ہوں دے اور تو ہاڑے تے میرے ایڈے پیارے تے نہیں جڑے حسین دے تے زینب دے پتر پیارے سن میری ملت دے نوجوانوں سیدہ زینب نے اپنے دو میں پترانو پکڑ کے نا امام علی مقام دے سپرد کیتا اکھے جاؤ ویرا میرے پترانو لے جو کربلا دے میدان چ جد ٹورن لگے نا تے سیدہ زینب سجدے چ رون لگ پیاں امام علی مقام مڑ کے واپس آئے فرمایا میں نے پتا سی عورت دے حوصلے چھوٹے ہوندے نے رو پئی ہیں نا رو پئی ہیں نا جے رونا سی تے نہ بھیج اٹھ کے فرما دیا جے تو علی دا پتر ہیں تے میں بھی فاطمہ دی بیٹی ہوں میں اس تو نہیں روئی کہ پتر ٹر چلے نے فرمایا روئی کیوں میں سجدے چڑھے کے عرض کر دیا میں رب دا شکر ادا کر کے پہ رونی ہاں تیرا شکر مولا میرا بھی کچھ محمد دین دے نامے لگ چلے آئے فرما دیا ویرا میں روئی اس تو نہیں کہ میرے حوصلے چھوٹے نے فرما دیا میرا حوصلہ ویخ سونے ہاں تو تے پتر دین تو بار کے چلے ہاں میں پتر ویر تو بار کے چل لی ہوں میں پتر ویر تو بار کے چل لی ہوں فرماتی ہیں سونیا تیری نسل تے جاری رہنی ہے او ویخ تیرے زین العابدین بے ہوش ادھر تو تیری نسل قیامت تک جاری رہنی ہے سید قیامت تک پیدا ہوندے رہن گے تے میرے تے دو ہی سن میں تی وہ بھی دے چل لی ہوں
میری تے نسل قیامت تک مک چلی ہے، پر قیامت تک تیرے پتر سید زادے میں نے پھپھو تے امی کہہ کے بلان تے ان سیدان دی مہربانی ہوئے گی۔ فرما دیا میں تے نسل ہی کربلا چھڑ چلی ہاں، تیری نسل تے قیامت تک جاری رہنی، میں نسل ہی محمد تو قربان کر کے چلی ہاں۔ نوجوانوں جڑے ویلے امام علی مقام بھانجانوں لے کے کربلا والے آئے، سیدہ زینب فرما دیا جا بچیوں اللہ حافظ اج میرا نام نہیں لینا، تیر وجن دے بھائی نہیں کرنی، یہ ظلم شمردہ سینا۔ پتر جڑے ویلے خیمے دے دروازے چے پہنچے نہیں، سیدہ زینب نے آخری واری آواز ماری، فرما دیا ایک واری مڑ کے ویکھیا جے، پترا ویکھیا سیدہ زینب نے بازو پھیلا لیں، فرما دیا بے آجا بے جاندی واری ماں دے سینے لگ جاؤ، بے جاندی واری امی کہہ جاؤ، انہوں میں نے قیامت کسے امی نہیں کہنا، بچے دوڑ کے آکے ماں دے سینے نال لگ گئی، سیدہ زینب رو کے متھے چون دیان، فرما دیا بے جا پترا یہ کو پوچھے کون آئے اے نایا کھیا جے علی دے پترے آئے اے نایا کھیا جے عبداللہ بن جعفر دے پتر آئے اے نایا کھیا جے زینب دی اولاد آئے یہ یزیدی پوچھن کون آکھیا جے حسین دے غلام آئے، غلام بن کے جایا جائے، غلام ماموں دے بن کے جایا جائے۔ واہ زینب تیرے کردار تو صدقے جاواں، سیدہ زینب نے پترانوں بھیجیا تے سر سجدے چ رکھ لیا، نوجوانوں پترانوں بھیج کے سجدے چ روندیاں نے، نالے فرما دیا نے گھل کے مقتل دے والے تو میں لختے جگر کہ زینب نے تیرا خدایا شکر میری محنت دا اج مینوں ملیا ثمر، میری اولاد ویران دے کم آ گئی۔ نوجوانوں جڑے ویلے شہزادے کربلا دے میدان چے آئے، ابن سعد نے پوچھے کون، فرما دے اے نہ پوچھ کون، اسی حسین دے غلام آئے ہیں، ساڑے مقابلے کو پہلوان بھیج دے، انہیں آکھیا نکے نکے بچے نے، شمر نو پوچھ دے کون نے، انہیں آکھیا حسین دے بانجے نے، علی دے دودرے نے، انہیں آکھیا شیران دے پتر شیریوں دے نے، علی دے لالا نے جو حملہ کیتا، نوجوانوں گردنہ اڑ دیاں نظری آ رہی ہیں، میں کتاباں جو پڑھیا ترجمہ یزیدیاں نہ تو نہ بچیاں نے مار دیتے ہیں، ابن سعد بھی بے کے حیران رہ گیا، اون محمد ماری جا رہے، ایک ظالم نے وار کیتا، اون دا بازو زمین تے ڈگیا، سیدہ زینب دی بے کے چیخ نکل گئی، خیمے والا بے کے کہن لگے اماں دس ٹھیک پیا لڑنا، سیدہ زینب فرما دیا اون لڑی جو کہ تم مانو بڑا ہی پیارا ہے، کرنانے دا دین تیرے نالوں بھی پیارا ہے۔ نوجوانوں دوسرا بازو کٹیا گیا، ایک ظالم نے جڑے ویلے مارے نکایا کے بڑے تے لیٹ گیا، کہن لگا ظالمہ میرے ویر نو نہ ماری، پہلے میں نو مار دے، بڑے نے چھوٹے نو ہٹا کے آکھیا پہلے میں نو مارے آج۔ نوجوانوں جڑے ویلے پتھران دی بارشیں ہو گئی، علی دے توتریاں تے جڑے ویلے تیران دی بارشیں ہو گئی، سارے تیران کے سینے تے لگ دینے، سیدہ زینب سجدے تے روئی جا رہی ہیں، عرض کر دیا یا اللہ آج میری قربانیاں قبول کر لیں۔ نوجوانوں جڑے ویلے لاشاں
کربلا دے میدان چ گھوڑیاں دے پیراں تھلے آئیاں ہوئی امام علی مقام تلوار لگے دوڑے جا کے یزیدیاں نو ہٹایا لاشاں چکی لیا کہ زینب دی گود چ رکھیاں ہوئی سیدہ زینب زلفاں چ کربلا دی ریت صاف کر دیاں ہوئی لالے روندیاں نے امام علی مقام نے فرمایا زینب رونی کیوں ہے فرما دیا نے بے شک پتر ٹھنڈے اکھیاں دی کہ گھر وچ کرن اجالا پر اینا نالوں بد کے مینوں او کالیاں زلفاں والا نانے دا دین بچایا زینب دے سونے ویرانے میری ملت دے نوجوانوں انہیں پتران دی قربانی دیتی ویران دی قربانی دیتی بتیجیاں دی قربانی دیتی اپنے سارے کچھ دے کے جڑے موقعوں تے زین العابدین بھی بے ہوش ہو گئے نا انہاں موقعوں تے زینب تلوار پکڑے لپیت لاشاں دے پیرے پہ دے دی سی اس عورت دے حوصلے دے گھر چک میت ہوئے تے رات نیند نہیں ہوں دی وہ دے ویڑے چ 72 لاشاں دا ڈھیر سی پر وہ گھبرائی نہیں وہ علی دی بیٹی ڈولی نے سیدہ زہرہ پاک دی اسے صاحبزادی نے لاشاں کٹھیاں کی تیاں تے مولا علی دی تلوار پکڑی تے حسین دی تلوار پکڑ کے تے لاشاں دے ساری رات پہرے دے دی رہی اے او سیدہ زینب سلام اللہ علیہ آئی جنہیں یزید دے دربار چل للکار کی انج دا خطبہ دیتا کہ یزید بھی ٹھٹر گیا تے ڈر گیا تے کہنے لگا کون بی بی جڑی بندیاں چڑے حوصلے نہ بول دیئے لوگ آکھا تینوں نہیں پتا علی دی بیٹی ہے انہیں آکھا رب کعبہ دی قسم آواز بھی علی دی تے لہجہ بھی علی دا تے خطبہ بھی علی دا ایسے الفاظ بولے سیدہ زینب نے آپ فرما دیا میں نے نہیں پتا کہ دو قیامت آنی ہے پر میں کربلا تو لے کے کوفے تک تے کوفے تو لے کے شام تک چپ رہی رب دی رضا سمجھ کے بولی نہیں پر اے یزیدہ کہ تو زین العابدین ہاتھ بھی لگایا نا تے میں نے پتا نہیں قیامت کدوں آنی ہے پر انج دی بد دعا کرنگی قیامت اجی آ جاوے اس ویلے یزید گھبرا گیا کہ انہیں آکھیا تُسی دسو چندے کیو فرما دیا جتنی جلدی ہوندہ میں نے مدینے پہنچا دے یزید نے گھبرا کے اس ویلے حکم دیتا کہ جلدی کرو انہیں سیدہ نے مدینے پہنچا دے مدینے آئیاں تے لوگاں پوچھا امام حسین کتھے نے تے فرما دیا ہٹ جاؤ پہلے نانے نو دکھڑے سناواں گی آکے مصطفیٰ کریم دی قبر تے لیٹ گئیاں 1500 سال بعد اسی واقعہ کربلا سنائیے تو آڑے آنسو نکل آندے نے سچی دس جدو زینب نے مدینے آکے واقعہ کربلا سنایا ہوئے گا مدینے والے دا کی حال ہویا ہوئے گا اللہ تعالیٰ میری توڑی حاضری قبول فرمائے آمین وآخر دعوایا ان الحمد